یار نہ جھوٹا پہ جاوے صدیق نہ جھوٹا پہ جاوے یار دا یار نہ جھوٹا پہ جاوے میری ملت دے نوجوانوں صدیق نو کہتے ہیں جدے لبا جو نکل جائے اوہی ہو جائے انہوں صدیق کہتے ہیں تے آج اسی صدیق دا ہی نہیں صدیق اکبر دا ذکر کر لگے او بولے جڑا اندروں صدیق دا مرید ہے جڑا سمجھ جائے کہ میں نبی دے یاران دا یار ہاں یاد رکھو عشق دا قانون ہے یار دا یار بھی یار ہوندہ ہے یار دا یار بھی جڑا نبی دے یاران دا یار ہے او بولے سبحان اللہ ابو بکر سارے بولو سبحان اللہ حق چار کاری صحیح صاحب آج میرا دل کرتا تو انہوں ولادت تو لے کے نہ تے وصال تک میں ساری زندگی دا احاطہ کر کے تھوڑے منٹا میں چرچ کر دیا حضرت ابو بکر صدیق دی امی فرما دیا نے کہ اللہ نے منو پتر تے بڑے دیتے مگر بچے بچپن چی فوت ہو جانا میاں صاحب فرما دے سکھ پتران دی ڈاڑی ہوندی آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر عذر بہانے بچے اللہ بڑے دیتے مگر بچپن چی فوت ہو جاتے ایک دن ماں نے نا اپنی رات میں کعبے دے پردہ پھڑیا تے رو کے عرض کر دیا میں تیرے کو بہتے نہیں مانگ دی میں نے ایک کوئی دے دے پر لمبی زندگی والا دے دے ایک دے دے خبر کیڑے درد میں ماں نے دعا کی تھی کہ کعبے جو آوازیں رونا سی تینے کو پتر دے مانگے او دا نا صدیق ہوئے گا تے صدیق سچے نو کہندے نے جدو تک کائنات جو سچ زندہ رہے گا تیرا سچا بھی زندہ ہی رہے گا جا تک سچ زندہ رہے گا سچا بھی زندہ ہی رہے گا جا کے آج بھی بیکھ لو مدینہ طیبہ نبی کریم نے اپنے نال لٹائے تے انہوں نال لٹا کے میرے نبی نے ہمیشہ دی زندگی تے حیات دوام عطا کر دیتی ہے ماں دی گودی چائے نہ تھے ایک دن باپ نے انگلی نہ لگایا آپ دے ابو دا نام کنیت ابو قحافہ انگلی نہ لگا کے نہ تے بت کھانے لگے تے بت دے سامنے کھڑا کر کے کہنے لگے اے تیرا معبود ہے تینوں جس چیز دی ضرورت ہوئے ان کو لو مگیا کر ابو جی کہہ کے باہر گئے تھے حضرت صدیق اکبر بت دے سامنے کھلو کے فرماوا لگے تو چنگا رب ہے تینوں پتہ ہی نہیں میں نے بھوک لگی ہے میں نے کھانا دے بت نہ بولیا فرمان لگے رب بنیا بیٹھے تینوں نہیں پتا میرے کپڑے نمیں لے آؤن والے لیتے میں نے کپڑے دے بت نہ بولیا صدیق اکبر نے پتھر اٹھایا فرمان لگے لے پھر میں مارن لگا ذرا بچا کے صدیق نے زور نال پتھر ماریا تے بت دے دو ٹکڑے زمین تے ڈگے باپ نے جدو بت دے ڈگن دی آواز سنی دوڑ کے بت کھانے آئے پوچھا اے میرے رب نو کنے توڑیا آکھیا میں توڑیا بولدا نہیں اگو بولا دا ہی نہیں تھپڑ ماریا باپ نے پکڑ کے لیا کے ماں دی گودی چھ سٹ کے کہنے لگے نو سمجھا اے میرے پتر دی ناقدری کر دے اے نے میرا رب توڑ دیتا ہے ابو قحافہ ہی نہ گئے کہ غصے چٹورے تھے ماں آواز دے کے کہہ دی ابو قحافہ میرے ابو بکر نے تیرے پتر نو سجدے نہیں ہوں کرنے پوچھا کیوں نہیں کرنے اکھیا یہ جدو میرے پیٹ چسی نا تے میں بت دے سامنے جھکن لگ دی سا تے میرے پیٹ چ اکڑ جاندا سی میں جھکن نہیں سی دیندا تے جڑا مینوں نہیں سی جھکن دیندا آپ کیوں جھک سکدا ہے اے ابو بکر اے واقعہ حضرت ابو بکر صدیق نے بڑے ہو کے نبی پاک نو سنایا تے جدو واقعہ سنایا تے جبریل کول کھلو کے پتہ کی پیا کھن بالکل سچ کہہ رہے سبحان اللہ بولے نہیں سبحان اللہ او دی سچ دی تصدیق کول کھلو کے جبریل کر رہے سن اکھے بالکل کملی والے صدیق سچ کہہ رہے دور جاہلیت وچ بھی ابو بکر نے کدے کسے بت نو سجدہ نہیں کیتا جدو شراب حلال سی نا تے سارا جگ شراب پیندا سی اس ویلے بھی صدیق نے شراب نو اپنے آپ تے آپ ہی حرام کر لیا سی کدے شراب پیتی نہیں کدے بت نو سجدہ کیتا ہی نہیں او یار بچپن چ بھی نبی دے نال ہے جوانی چ بھی نبی دے نال ہے بڑھیپے چ بھی نبی دے نال ہے مدینے چ بھی نبی دے مکے چ بھی نبی دے اچھا او بولے جڑا انہاں دے نال ہے مکے چ بھی نبی دے مدینے چ بھی نبی دے غار چ بھی نبی دے بازار چ بھی نبی دے ہجرت وچ بھی نبی دے تے اج مزار وچ بھی نبی دے نالے انج نہ کہہ لما کری صحیح صاحب انج تے نبی دا سایہ کوئی نہیں
پر جڑا ساری زندگی محمد دا سایہ بن کے نال رہا انہوں ابو بکر صدیق کہندے ساری زندگی محمد دا سایہ بن کے نال انہوں صدیق کہندے گرامی قدر اس صدیق اکبر دا تذکرہ چھیڑی بیٹھا جوان ہوئے نا جوانی سناؤ چلو نہیں بولے پھر کدے سے نہیں سبحان اللہ باندی نال دے بندے نہ مشورہ کر لو جے باندی ہے تو نہ مارو تو اچھا بولو سبحان اللہ بھائی عثمان جی بھائی شبیر جی جڑے ویلے تاجدار صداقت جوان ہوئے نا پہلے ڈاکٹر غلام مصطفی صاحب آپ نے تجارت دا کاروبار شروع کیا بہت بڑے تاجر سن آپ عرب دے ملک شام تجارت واسطے جا رہے تھے رستے چکے جنگل آیا جنگل چو رات نو طوفان تے آندھی تے بارش آگئی اپنے غلام نے بلا کے فرما کے جا دیکھ کے رات گزارت دی جگہ مل جائے غلام نے جا کے عرض کی تھی حضور میں دیکھ کے آیا جنگل دے کنارے ایک عیسائیاں دا گر جائے معبد عبادت خانہ اجازت ہوئے تے رات گزارن دی اجازت لے کے آواں فرمایا چل کٹھے چلنے دروازہ کھڑکائے کہ غلام باہر آیا فرمایا پردیسیاں بارش آگئی طوفان تے آندھی آگئی تے اسی رات گزارنا چاہتے ہیں اس غلام نے کیا کہ اندر جڑا پادری عیسائیاں دا او دی 400 سال عمرے بعد نے او دا نام نستورہ لکھے تے بعد نے او دا نام بحیرہ لکھے کہنے لگا کہ 400 سال جو صرف ایک مسافر نے سے رات گزاری انہیں گناہ کیتا او دے گناہ دی وجہ تو اس پادری دی عبادت جو خلل آیا اس رات بعد انہیں کد کسی نو رات گزارن دی اجازت نہیں دیتی لہذا تو جا سکتے ہو ابو بکر صدیق جنگل والے ٹور پہ تے مڑ کے غلام نو فرمان لگے میں تے ٹر چلیاں پر پادری نو میرا پیغام دے کہ انہوں کہیں کہ کیا تیرے کل کوئی گارنٹی ہے کہ آن والے تھے گناہ کر کے جانا اتنا فرما کے آپ چلے گئے غلام جدو اندر گیا تے پادری عبادت پہ کرے انہیں پوچھا رات اس لئے بہت باہر کون سی آکھیا کو مسافر آیا تو میں رات گزارن دی اجازت نہیں دیتی تو انہیں آکھیا پادری نو پیغام دیویں کہ کیا تیرے کل کوئی گارنٹی ہے کہ آن والے گناہ کر کے جانا ہے میں کتابت پڑھیا کہ ضعیف اتنا پادری کو دکھل اکھاں بھی نکھل دیاں وہ دیاں اکھاں دیاں بھواں دیاں اکھاں تے لگ پہیاں انہیں اس طرح کر کے اپنی پلکاں اٹھائیاں تے اکھ کھول کے اپنے غلام نو کے اندر دوڑ کے جاتے انہوں پوچھ کیا تیرا نا کی ہے غلام دوڑیا جنگل وال کہنے لگا جان والیا میرے مالک نے کدے کسے دے نہ پوچھیا نہیں پر تیرا پہ پوچھتا ہے آپ نے فرمایا میرا نام مان ہے تے عبداللہ رکھیا ہے تے لوگ انجو میں ابو بکر کہہ دے ہیں غلام نے آکے دسیا تے پادری کہنے لگا پھر جاتے انہوں پوچھ کیا کتھوں آئے ہیں غلام نے پوچھا جی کتھے دے رہن والے ہو فرمایا میں مکہ شہر دے رہن والا غلام آکے دسیا تے پادری کہنے لگا پھر جاتے انہوں پوچھ کیا او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان فرمایا ہاں میں اس مکہ دے رہن والا پادری کہنے لگا پھر جاتے انہوں پوچھ کیا چلیا کتھے میں فرمایا میں ملک شام جا رہے ہیں تجارت واسطے پادری کہنے لگا توڑ کے جاتے اس سونے نے بلا کے لے کے یہاں سنو عشق دی داستان حضرت صدیق اکبر جدو اندر آئے نا نوجوانہ پادری نے اٹھ کے استقبال کی نالے پوچھتا تیرا نام کی ہے فرمایا میرا نام ابو بکر کہنے لگا کتھے دے رہنا والا ہے آپ نے فرمایا میں مکے دے رہنا والا کتھے چلے ہیں ملک شام جا رہے ہوں پادری نے کہ پرانا جو صندوق کھلے او دے بھی جی کی پرانی جی کتاب نکالی کدے کتاب دے برکے بیخ دے کدے صدیق دا چیرہ بیخ دے نالے چیرہ بیکے کہندہ تو تھے ہوئی لگنا ہے کتاب دے برکے بند کر کے کہنا لگا ہو کہ نراؤد نہ ایک نشانی وخوا دے فرمایا بابا میں تے رات گزارن آیا انہیں سوال کیوں پوچھی جا رہے ہیں کہنے لگا نراؤد نہ ہوئی آخری نشانی وخوا دے فرمایا بابا پوچھ کی پوچھ نہیں کہنے لگا ذرا اپنے پیڑ تو کپڑا ہٹایا حضرت صدیق اکبر نے پیڑ تو کپڑا ہٹایا انہیں پیڑ دے تل دا نشان بیکھے پادری دیاں چیخاں نکل گئیاں کہنے لگا تو تے اوئی ابو بکر ہے فرمایا بابا کی کہنا چاہنا ہے کہنے لگا جی نراض نایوں میں ایک آخری سوال دا جواب دے دے فرمایا بابا پوچھ کی پوچھنا ہی کہنے لگا جھوٹ تو کدے بولے آوا نہیں میں نے سچ دسی تیرا یار کوئی محمد بھی ہے تیرا یار کا محمد بھی ہے
آپ نے فرمایا بابا میرے یار نو کیویں جاننا ہے بابا مینوں کیویں جاننا ہے کہن لگا دس تیرا یار کو محمد بھی ہے فرمایا میرے بچپن دا یار ہے کعبے دے متولی دا پوترا ہے قریشیاں دے سردار دا پتر ہے او دا نام محمد ہے دنیا نو صادق تے امین کہندی ہے او دی صورت بھی سونی ہے سیرت بھی سونی ہے فرمایا بابا دس میرے یار نو کیویں جاننا ہے تو مینوں کیویں جاننا ہے پادری دیاں چیخاں نکل گئیاں ہاتھ جوڑ کے کہن لگا تینوں کون نہیں جاندا کہن لگا ابو بکر تو کوئی عجدہ ہے کہن لگا رب کعبہ دی قسم ہے اللہ نے آسمان تو زمین سے جتنیاں کتاباں اتاریاں انہاں کتاباں دی اندر جتھے جتھے محمد دا نام لکھیا ہے نال ہی تیرا نام لکھیا آسمان کتاباں جتھے جتھے محمد دا نام لکھیا ہے نال ہی تیرا نام لکھیا ہے او نبی دے نال ہے نا او نبی دے نال ہے نا پڑھا قرآن و نبی دے نال رہا پچھلیاں کتاباں سنی ماں دا پتر بولے سبحان اللہ بھائی ہور اونچا بولو سبحان اللہ آئیے میں قرآن پڑھا کہ پچھلیاں کتاباں جو میرے نبی دا بھی نام ہے کہ نال صدیق دا بھی نام ہے پڑھیے اونچا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراة والانجیل کوئی مننے پاوے نہ مننے پر الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراة والانجیل اللہ فرماتا ہے اے اوہی کملی والا آیا ہے او یہودیوں تے عیسائیوں جدا ذکر تورات وچ بھی لکھیا تے انجیل وچ بھی لکھیا ہے حضرت ابو بکر صدیق اس پادری کے بابے وال بڑی حیرت نہ دیکھ کے فرمان لگے بابا میرا نام آسمانی کتاباں میرا نام آسمانی کتاباں پادری کہنے لگا تو کوئی عجدہ ہے دساؤں کدوں دا ایک دن نبی پاک شاباش ابو بکر ایک دن جبریل امین بیٹھے تھے اچانک ابو بکر صدیق آگئے اب میرے والے بیٹھے فیصلہ بادیو صدیق اکبر آئے تھے جبریل اٹھ کے نا جنی دیر صدیق اکبر بیٹھے تھے جبریل کھڑے رہے جدو صدیق اکبر گئے تھے نبی پاک جبریل نے فرمایا جبریل میں ہمیشہ دیکھے تیرے ہوندے ہیں جدو میں میرا یار آ جائے صدیق آ جائے تو ودہ پہ چھوٹ کے کھڑا ہو جانا ہے دی وجہ کی ہے تن میں دساؤں کدوں دا جبریل عرض کی تھی یا رسول اللہ دے پیچھے ایک بڑی لمبی کہانی ہے تجھے آنکھوں سناواں میرے کریم نے فرمایا سناؤ ہن جبریل سنائی میں بھی سناواں جبریل نے عرض کی تھی کملی والے جدو اللہ نے آدم علیہ السلام نے بنا کے تسانو فرمانا اس جدول آدم سجدہ کرو آدم نو تے اسی سارے فرشتے سوچی پہ گئے کریے کہ نہ کریے جبریل کہندے نے میں چونکہ فرشتیاں دا استاد بھی سان تے امام بھی سان تے سارے فرشتے میرے وال ویکھن لا پے جے استاد جی سجدہ کرن تے اسی بھی کریے تے میں سوچی پہ گیا جے کراں تے جے کر دیتا تے اللہ نے پوچھ لیا کہ تیرا تے امتحان سی غیر اللہ نو سجدہ کیوں کیتا جے نہ کراں تے اللہ نے کہنا حکم عدولی کیوں کیتی گل کیوں نہیں منی نہ جائے مان جائے ہن کی کراں عرض کی تھی میں ایسے ششو پانج ایسے سوچ تے اچانک میری نگاہ اٹھی تے میں رب دے عرش تے ویکھیا کہ سفید رنگ دا گنبد اس گنبد دے ہر طرف ارد گرد لکھیا ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر اس گنبد دے وچوں حضرت صدیق اکبر دی بڑی روب والی آواز آئی تے آواز جبریل جلدی کر سجدہ کر عرض کی تھی مدینے والے ایسی صدیق دی روب دار آواز میرے تے چھا گئی میں فوراں سجدے چ گر گیا میرے ول ویکھ کے سارے فرشتے سجدے چ گر گئے او دن گیا تے اج دا آیا جدوں صدیق آوے دا روب ہی میرے تے انج دا آوے تے میں دے ادب ٹوٹ کے کھلو جانا ویکھو کدوں دا
بولے نہیں سبحان اللہ ہاتھ چوک کے بولو میں پتہ لگے میں جوندے جاگ دے سرکار دے نوکر چ بیٹھا دیکھو کدوں دا پادری کہنے لگا تو کوئی اجدا ہے ہن جے آکھو تے میں دساں کدوں او بولو سبحان اللہ یہ میں ہی موج چاہوں تسی بھی آ جاؤ میں صحابہ دے پیر دا ذکر کرن لگا اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کی تھی کتنے سارے بولو کتنے 950 سال اور قرآن مجید اللہ نے فرمایا صرف دن نو تبلیغ نہیں سرکار دے رات نو بھی کر دے ایک دن اللہ دے نبی نو خیال آیا میں دیکھا بلا میرے امتی کنے بنے نے آپ نے گنتی کی تھی تے 80 امتی 40 مرد 40 عورتاں 8 گھر دے افراد تے 72 دیگر لوگ اتھے 950 سال دن تے رات تبلیغ تے 80 امتی اتھے 40 سال میرے نبی نو حکم ہی نہیں کہ نبوت اعلان کرنا ہے 40 سال بعد پہلی وحی آئی پیچھے رہ گئے 23 سال او 23 سالاں دی راتاں اینا جاگ کے رب نال گلاں کیتیاں کہ اللہ نے فرمایا تم اللیل الا قلیلا ادھی رات آرام کریا کرو تے ادھی رات قیام کریا کرو اچھا راتاں نو رب نال گلاں تے دنے ابو بکر نو صدیق اکبر بھی بنا لے نے عمر نو فاروق اعظم کر رہے نے عثمان نو غنی بنا رہے نے علی نو حیدر کرار بنا لے نے بلال نو کعبے دی چھت چڑھا رہے نے بے زر نو ابو ذر کر رہے نے جڑے وفادار انہاں نال ملاقاتاں بھی ہو رہی ہیں بدر دی جنگ بھی ہو رہی احد دی جنگ بھی ہو رہی خندق دی جنگ بھی ہو رہی حنین دی جنگ بھی ہو رہی غزوات بھی ہو رہے وفد نال ملاقاتاں صحابہ دی تربیت بھی ہو رہی اصحاب صفہ دا خیال بھی کیتا جا رہا ایتھے تے کسی دی 1 2 3 ہاتھ 4 بیویاں اوتھے نبی دیاں 11 بیویاں تے گھر ساری ہی راضی انہیں کم بھی کر رہے نے تے تبلیغ وے اتھے 950 سال تبلیغ تے 80 امتی اتھے 23 سال دے دن وچ انہیں کم تے راتاں تے رب واسطے تے تبلیغ دا اثر ویکھ میرے نبی نے فرمایا قیامت نو ساریاں امتاں دیاں 120 صفاں ہون گیاں مشرق تو لے کے مغرب تک ایک صف ہوے گی فرمایا انہاں 120 صفحاں وچوں 80 محمد دے غلاماں دیاں ہون گیاں 40 سارے نبیاں دے غلاماں دیاں تے 80 مصطفیٰ دے غلاماں دیاں اے مصطفیٰ دی تبلیغ دا اثر وی نوجوانوں اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دا دل ٹوٹ گیا تے آپ نو خیال آیا کہ انہاں میری کی تھی میری گل نہیں منی انہاں میری قدر ہی نہیں کی تھی 950 سال دی اللہ دے نبی انج کر کے ہاتھ اٹھائے تے ایک بد دعا نہیں کے اندر دعائے ضرر کی تھی کافراں واسطے پڑھاؤں قرآن رب دے نبی نے کیا تھوڑا جا حولا بولو بار آواز بالکل نہیں جانی چاہیے تے ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے میں اس تو آکھے سی لنگر گھروں کھا کے آیا کرو اپنے نال کسی دوجے دا بھی ہاتھ چکنا پہ جان رہا ہے سٹیج والے ہو جب مست نہ ہوئے جب میں شروع ہویا بھائی اسٹوری بڑی لمبی داستان بڑی لمبی ہے میں زلف محبوب دی طرح لمبی تے ہجر دیاں راتاں دی طرح لمبی گالے انہیں چھیڑ گئے تے بڑی لمبی بات الحمدللہ اللہ دے نبی نے عرض کی تھی ربی لا تذر علی الارض من الکافرین دیارا انکا ان تذرهم یدلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا یا اللہ نے میرا 950 سال دی قدر نے کی تھی انہاں دیاں اگلیاں نسلاں بھی کافر پیدا ہونی ہیں انہاں دیاں نسلاں تے انہاں نو مٹا دے اج لوگ دیوار دے پیچھے کہندے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا او ویکھ نبی دی نگاہ اگلیاں نسلاں تک جا رہی ہے اللہ دے نبی نوح علیہ السلام نے عرض کی تھی اگلیاں نسلاں بھی کافر پیدا ہونی ہیں انہاں نو دنیا تے باقی نہ رکھ تو کہنا نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا نبی تے اگلیاں پچھلیاں نسلاں جان دے عرض کی تھی مٹا دے کوئی دنیا تے کافی نہ اے جڑی دنیا تو نظر آ رہی نا اے آدم علیہ السلام دی اولاد نہیں اے حضرت نوح علیہ السلام دی اولاد ہے کیونکہ حضرت نوح علیہ السلام نو آدم ثانی کیا جاتا ہے دوسرا آدم کیونکہ جڑی آدم علیہ السلام دی اولاد سی او تے طوفان نوح چ ساری غرق ہو گئی بہ گئی بچے او جڑے اللہ
اللہ دے نبی نوح نے عرض کی یا اللہ سارے غرق ہو جانے تے سارے فنا ہو جانے پانی دا عذاب ہونا اللہ فرمایا زمین بھی پانی ابلے گی تے نالے آسمان تو پانی برسے گا ہر چیز غرق ہو جائے گی اتنا سیلاب آوے گا تے رب دے نبی نو خیال آیا آ جڑے 80 میں بنائے نے انہاں دا کی بن سی اللہ نے فرمایا ایک کشتی بنا لو تے انہاں نو وچ بٹھا لو بچے گا صرف وہ جڑا تیری کشتی چ ہوے گا اللہ دے نبی نے جانوراں دیاں بھی جوڑیاں تے مرداں تے عورتاں دا بھی 40 عورتاں او بنائیاں تاکہ اگلیاں نسلاں چلن انسانیت دوبارہ جنم لے ہن کشتی بنانی 3 منزلہ او دے چ جانور بھی سارے رکھنے تاکہ نسلاں ٹورنیاں تے انسان بھی کشتی بنانی اللہ فرما بچنا ہوئے جڑا تیری کشتی چ ہوے گا اللہ دے نبی حود علیہ السلام دی قوم اتے ہوا دا عذاب ہونا سی آندھی دا عذاب تے رب دے نبی نو خیال ہے آ جڑے میں بنائے نے انہاں دا کی بن سی اللہ فرمائے انہاں نو کھڑا کرو تے انہاں دے ارد گرد ایک لکیر لگا دیو ایک دائرہ ایک حصار کڑا مار دیو کیوں شاہ جی پنجابی زبان چ جڑے وظیفہ کرنے والے نے سمجھ جاندے نے کڑا مار کے پڑھنا حصار کرنا اللہ دے نبی نے امت نو کھڑا کیتا تے دائرہ لگا دیتا ہوا دا عذاب آیا اتنی تیز ہوا چلی کہ کافر ہوا نہ اڑ کے پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ہو گئے پر او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا میرے ول ویکھو او اس طرح کر کے نا متھیاں تو پسینہ پیشاب او متھے دا پسینہ پیشاب کر دے یعنی دائرے دے باہر اتنی تیز ہوا کہ لوگ اڑ کے پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ہو رہے مگر اتنی تیز ہوا جڑے نبی دے دائرے دے وچ کھڑے انہاں دے متھے دا پسینہ بھی نہ سکا سکی اور آسان کرا مولانا روم فرما دے کہ بابا جی بکریاں چار دے سن اللہ دے ولی سن او دور کدھروں جمعے دی اذان دی آواز آونی نا تے بابا جی نے بکریاں کٹھیاں کر کے تے انہاں دے ارد گرد ایک لکیر لگا کے چلے جانا جمعہ پڑھ کے آنا تے بکریاں دائرے دے اندر تے شیر باہر بیٹھا ہونا نہ شیر اندر جا رہا نہ بکریاں باہر آ رہی ہیں اس واسطے اسی مرشد دی بات کا جانے ہیں کہ مرشد اپنی طریقت دے نال اپنے مرید ارد گرد ایک لکیر لگا دیندا طریقت دی نہ نفس گناہ کران باہر جا سکتا ہے نہ شیطان گناہ کران اندر آ سکتا ہے انہوں کہندے نے ضرورت ہے مرشد ایمیں نہیں اسی تاتا صاحب تے بابا فرید تے چورا شریف جاندے سانو پتہ ہے بچدا ہوئی ہے جڑا انہاں دیاں کشتیاں تے دائرے دے وچ آ جاندا اس تو جانے اسی اللہ والے یا فرید تھکے سبحان اللہ فرمائی تو سا میرا دل کر دے کہ چکر بابے پیرے باؤ دے دربار دا نہ لائی ہے وہ جڑا کسے دا ہے وہ تو بولو سبحان اللہ تے جڑا کسے دا نہیں اجے تک وہ کملی والے دا تے ہے یہ نا اچھا بولے سبحان اللہ سرکار دے تے سارے یہ نا اچھا بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہوئے جڑا دھوبی وانگن چھٹے میلیاں تھی کر دے بے چیٹا وچ ذرہ میل نہ رکھے میرا مرشد ویسے مینوں وچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد باہو پھر جگ جگ جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے وچ ویسے کامل مرشد ایسا ہوئے تو بھی مانگن چھٹے ہو بسم اللہ جی
بھائی کامل مرشد ایسا ہوئے تو بھی وانگن چھٹے ہو مرید ارد گرد ایسا لکیر لگا دیندہ مرشد نہ نفس گناہ کران بار جاوے تو نہ شیطان گناہ کران اندر آوے اس واسطے جاننے اسے مرشد دی بار کرے اللہ فرما کشتی بناؤ تے بیچ بٹھاؤ ہن کشتی بن رہی توجہ ہے اللہ دے نبی نے جدو حضرت جی پھٹے جوڑے نا کئی صحیح صاحب تے اے جڑا لکڑی نو کیڑا نہیں لگ جاندہ فرنیچر نو جنو دیمک کہندے نے سیونک پنجابی چو سیونک یا کیڑا سینک بھی کہندے نے ساڑھے پنجاب سیال کوٹ چو سیونک کوئی بھی نام دیمک او کیڑا لگ گیا اللہ دے نبی پھٹے جوڑنے تو انہوں کیڑے نے کھا جانا اللہ دے نبی نو خیال آیا عذاب دے دن بھی قریب آگے تے میں روز پھٹے جوڑنا 3 منزلہ کشتی بنانی تے کیڑے کھا جاندے نے عرض کیتی یا اللہ اے کی بنے گا سبحان اللہ اللہ نے فرمایا نہ پھٹیاں تے 4 نام لکھو عرض کیتی یا اللہ کیڑے نام لکھا ہن پڑھا کیڑے نام لکھے بولو سارے بولو سبحان اللہ میں نو پتہ لگے میں فیصلہ آباد چ بیٹھا یار میں پورے پاکستان فیصل آبادی تعریفہ کرتا رہنا کہ اینی سبحان اللہ فیصل آبادی اندر بندے دا پتہ نہ 20 دن گزارا ہو جاتا ہے روند نہ مارو اچھا بولو سبحان اللہ اللہ نے رضا فرمائے کہ پھٹے دے لکھو ابو بکر صدیق ایک دے لکھو عمر فاروق ایک دے لکھو عثمان غنی ایک دے لکھو مولا علی عرض کی دیا لچارے کون نہیں اللہ نے فرمایا میرے یار دے یار نہیں اللہ دے نبی نے 4 یاراں دا نام لکھیا بیڑا بھی بن گیا بیڑا پار بھی ہو گیا پتہ لگیا جے یہ نبی دے یاراں دے نام لکھ لئیے اس امت دا بیڑا پار ہو سکدا ہے پھر نبی دے یاراں دا صدقہ اس امت دا بھی بیڑا پار ہو سکدا ہے یہ بھی پتہ لگیا نبی دے یاراں دا نام لکھیے تے کیڑے پھٹے نہیں کھاندے نوجوانوں جادیاں کفن دے محمد یاراں دا نام لکھ کے لے جایا جے قبر دے کیڑیاں تو بچ جاگے نبی دے یاراں دے نام لکھ کے قبر چلے جامی قبر دے کیڑیاں تو بچ جائے گا پادری نے آکھا تو کوئی عاجز ہے پتہ لگیا حضرت نوح علیہ السلام دے دور چوی ابو بکر دا نام موجود تے پھٹیاں تے نام دے اتے موراں صدیق دے اکبر دے نام دیاں لگ رہی ہیں تو کوئی عاجز ہے اچھا وہ جدوں دا ہے نا اودوں دا ہی نبی دے نال وہ جدوں دا ہی نبی کریم دے نال آج بھی خبر چ نبی دے نال ہیں تے میرے نبی نے ہاتھ پکڑ کے اونچا کر کے فرمایا جدو قیامت نو اٹھاں گے تے انج ہی نال اٹھاں گے یعنی ہمیشہ تو ہمیشہ تک نبی دے نال او یار جیڑی اما حلیمہ دی ڈاچی تے کملی والا بہ جائے 15 صدیاں گزر گئیاں امت نو اس ڈاچی دیاں تعریفاں کر دے ہاں تے ہجرت دی راہ جڑا موڑیا تے چوکے محمد نو غارے سور چلائی جاندہ اس صدیق اکبر دی سواری دیا کیا بات ہے جڑا موڑیا تے چوکے لے جاندہ اسی سننی کٹے خوش بختہ جیڑا علی نبی دے موڑیا تے بہ جائے اسی او دے وی غلامہ تے جیڑ دے صدیق دے موڑیا تے نبی بہ جائے اسی او دے وی غلامہ اوہ حسنین کریمین میرے نبی دے موڑیاں تے کھیڑے تے میرے نبی نے فرمایا جنت دے نوجوانہ دے سردار نے جڑے نبی دے موڑیاں تے بیجن او سردار نے تے جدے موڑیاں تے نبی بیجے او نہیں جنتیاں دا سردار پینڈ دا کمی ہوئے یا چودری ہوئے تے او دے گھر دولہ بن کے آوے نا دماد تے پورے پینڈ والے احترام کر دینے کہہ دینے ساڑھے پینڈ دا دماد ہے تے اے دے گھر لاڑا بن کے آیا ہے تے اے ایسی دا احترام کرنے کیونکہ ساڑھے پینڈ دا دماد ہے دماد چودری دا ہوئے کمی دا ہوئے تے لوگ احترام کر دینے ساڑھے پینڈ دا دماد ہے
علی کڈا خوش بخت ہے کہ علی سونا لجپال میرے نبی دے ویڑے دھولا بن کے آئے. حضرت عثمان غنی 2 واری دھولا بن کے نبی دے گھر آئے. پر اس صدیق دے کیا کہنے ہو جدے گھر لاڑا بن کے کملی والا پہ آ جاتا ہے. لاڑا بن کے جدے ویڑے کملی والا جاوے. تو عرض کر رہے آسان صدیق نو آکھن لگا پادری تو کوئی آجد ہے. فرمایا کدوں دا کہنے لگا جدوں دے اودوں دا ہی نبی دے نال ہے. اگلی گل کرا ہاں فرما دے تو منو کی میں جاننا. پادری کہنے لگا اگلی سن سونیا کہنے لگا آسمانی کتاباں چ لکھے کہ او جڑا تیرا یار محمد نا او اللہ دا آخری نبی ہوئے گا تے تو آخری نبی دا پہلا خلیفہ ہوئے گا. اچھا جڑا کملی والے نو آخری خلیفہ نبی ماندا ہے تے ابو بکر نو پہلا خلیفہ ماندا او بولے سبحان اللہ. اے دے تو مٹھی جی حدیث سناواں. سنی ماں دا پتر بولے سبحان اللہ.